ناظرین، اک وقت ہوندا سی کہ جدوں ٹیلنٹڈ بندہ اوہنوں آکھیا جاندا سی جیہڑا پڑھائی وچ اچھا ہوندا سی، جیہڑا کسے فیلڈ دے وچ کوئی کارنامہ سر انجام دیندا سی، کوئی اچھا کھلاڑی ہوندا سی تے آکھیا جاندا سی کہ ٹیلنٹڈ کھلاڑی اے، کوئی اچھا سنگر ہوندا سی تے آکھیا جاندا سی بڑا ٹیلنٹڈ سنگر اے، کوئی اچھا ڈاکٹر ہوندا سی تے آکھیا جاندا سی کہ بڑا ٹیلنٹڈ ڈاکٹر اے۔ اج کل ٹیلنٹ کی اے، اوہ میں اج دی نظم دے وچ بیان کراں گا۔ گٹھ توں لمی جبھ لمکانا ٹیلنٹ اے۔ گٹھ توں لمی جبھ لمکانا ٹیلنٹ اے، ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ حرف زبانوں اک وی کڈھنا آؤندا نہیں۔ حرف زبانوں اک وی کڈھنا آؤندا نہیں، گانیاں اتے ہونٹھ ہلانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ ایسی تیسی چادر چار دیواری دی، ایسی تیسی چادر چار دیواری دی، سروں ننگی رن نچانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ پہلاں توہ توہ کر بھجائے جاندے سی، پہلاں توہ توہ کر بھجائے جاندے سی، اوہو کتے ہن بھکانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ پڑھنا لکھنا کھیڈنا کسے کم دا نہیں۔ پڑھنا لکھنا کھیڈنا کسے کم دا نہیں، چینل اتے ویوز ودھانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ اللہ دا بیلی اے بھاویں الکاسب، اللہ دا بیلی اے بھاویں الکاسب، پیسہ ایپاں نال کمانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ کالک اندر دی لکاندے پئے باہروں، کالک اندر دی لکاندے پئے باہروں، گڈی بنگلہ فون وکھانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ مل نہ لگے شرم حیا دے زیور دا، مل نہ لگے شرم حیا دے زیور دا، بے شرمی دی حد مکانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔ دھی بھین ہنیرے یاد جو رہندی سی، دھی بھین ہنیرے یاد جو رہندی سی، چانن وچ ضیاء بھلانا ٹیلنٹ اے۔ ڈنگ پڑنگا منہ بنانا ٹیلنٹ اے۔